بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ میں اختر اسماعیل رجوکا تے سارے سنگیاں، بھراواں، سجناں، بیلیاں تے متراں نوں پنجاب دی دھرتی دے وچ جی آیاں نوں آکھدا۔ سدا خوش رہو، شاد رہو، آباد رہو، ہسدے وسدے رہو، خوشیاں ونڈو تے آپس وچ پیار سلوک نال رہو۔ ساڈا ملک پاکستان ایہہ قدرتی دولت نال، قدرتی نظاریاں نال، آبی ذخائر نال، ہر حوالے نال بہوں پیارا ہے تے بہوں سوہنا ہے۔ اچھا، اج جیہڑا ٹاپک ہے نا، اوہ ہے جیہڑا مینوں موضوع میرے ذہن وچ آیا یا لوکاں مینوں دسیا یا میں ویکھیا، اوہ ہے پٹرول۔ پٹرول ہے جیہڑا ایجنسیاں بنا کے بیٹھے یا جیہڑا مبینہ طور تے پٹرول پمپاں تے سیل ہوندا پیا۔ بھوانہ لے لو، بھوانہ شہر، آس پاس دے دیہات لے لو، جیہڑے آ بندے پٹرول لے جاندے نوں، پٹرول پمپاں توں مبینہ طور تے لے جاندے نوں، یا ایجنسیاں آ نکے نکے پٹرول پمپ ایڈے ایڈے لے کے کم چلائی بیٹھے نوں۔ اوہناں تے پٹرول جیہڑا ہے، اوہدی کوالٹی کی ہے، اوہدی مقدار کتنی ہے، یا اوہ کیہو جیہا ہے۔ اگلے دن میں بیٹھا ہاں اپنے ہدلانے اڈے تے، اوتھوں اک بھرا موٹر سائیکل کھلائی بیٹھا۔ میں پچھیا، کی بنیا؟ تے اس مینوں پٹرول وی وکھایا بھئی ایہہ پٹرول دی حالت ہے۔ پتہ نہیں اوہ کوئی ملک شیک لگدا یا پتہ نہیں کیہڑی شے آ، مینوں نہیں سمجھ لگی۔ اوہ بوتل وچوں لئی ودے ہن تے انجن کھلائی بیٹھے ہن موٹر سائیکل دا۔ ہن موٹر سائیکل دا جیہڑا انجن ہے یا جیہڑے پارٹس ہن، اوہ بہوں ڈھیر مہنگے ہو گئے نیں۔ اگوں ہن جیہڑا موٹر سائیکل ہے، ایہہ سواری ہے غریباں دی۔ امیر تاں یا پراڈو تے چڑھدے نوں یا BMW یا مرسڈیز ہو، اوہناں نوں کی پتہ بھئی ایہہ موٹر سائیکل کی شے نوں۔ ایہہ تاں سانوں غریباں نوں پتہ ہے بھئی جیہڑے آ دینہہ راتی ایہناں موٹر سائیکلاں تے چڑھے ودے آں، لیکن اوہ وی جیہڑا متعلقہ ادارہ جیہڑا ایہناں نوں چیک نہیں کردا، شاید ایہہ سواری وی ساتھوں کھس جاوے، کیونکہ جتنا وی پٹرول ایتھے فروخت ہوندا پیا، ٹوٹل the total ہی ناقص ہے۔ کوئی اوہدی کوالٹی نہیں، کوئی اوہدی مقدار نہیں، کوالٹی تاں زیرو توں وی تھلے ہے۔ ہن جیہڑے غریب ہن، اوہ فیصل آباد وی جاون توں رہے، اوہ ہور دے وی کدائیں جیہڑے اچھے اچھے پٹرول پمپ ہن، کیونکہ ایہناں، جیہڑے غریب ہن، ایہناں یا 200 دا پوانا، کسے 50 دا پوا لیا جی، اوہ ایتھوں پوان تے انجن جناب خراب ہو۔ کرے، ہن عام بندہ کرے تاں کی کرے؟ جے فریاد یا دسے تاں کیہنوں دسے؟ کیونکہ عام بندے نوں پتہ ہی نہیں بھئی اساں شکایت کیہدے کول کرنی ہے۔ تے جیہڑے ادارے نوں، جیہڑے اس پٹرول نوں چیک کردے نوں، ایہدی کوالٹی نوں چیک کردے نوں، اوہ پتہ نہیں کدے وگ گئے۔ ایہہ سمجھ نہیں آندی۔ ہن ویکھو نا، مہنگائی اتنی ہو گئی ہے بھئی سر توں وی اتاں ہو گئی ہے، ہر شے مہنگی ہے۔ فیر ایہہ غریب بندے دی سواری آ، تے خدا جانے ہن جیہڑے ایہہ ایجنسی والے ہن، بھوانہ، پینسرہ، امین پور توں ہوراں جتنے وی پنڈ ہن، ایتھے ہی پٹرول سیل ہوندا پیا تے سارا ہی ناقص ہے۔ کوئی ہووے ہک دو لے کے چنگے بیٹھے ہوئے۔ ہک واری تساں پٹرول پوانا ہے تے گھنٹے بعد ہی موٹر سائیکل دا انجن آ ہو گیا جی۔ میں خود ایندا گواہ بھئی جس ایتھوں میں پٹرول پویندا رہیا تے انجن بہہ گیا، میرا تقریباً جیہڑا ہے نا 7-8 ہزار روپیہ موٹر سائیکل تے لگ گیا۔ تے تے بھراواں نوں میں ایہہ ریکویسٹ کرساں بھئی میں جیہڑی ایہہ ویڈیو بنیندا پیا، میں اپنے واسطے کوئی نہیں بنیندا پیا، اینوں تسی لازمی شیئر کرنا ہے، میرے چینل نوں سبسکرائب کرنا ہے، تاکہ جیہڑے ادارے آئے نوں، جیہڑے اس پٹرول نوں چیک کرن والے نوں، اوہ ان the quality تے کسے قسم دا کمپرومائز نہ کرن۔ جس کول پٹرول ناقص ہووے، اس پٹرول پمپ نوں سیل کرن، سیل وی انج کرن بھئی اوہ کدی کھلے ہی نہ۔ جرمانہ انہاں نوں لکھاں دے حساب تے کیتا جاوے، کیونکہ ایہہ چھوٹی جیہی گل نہیں۔ ویکھو نا، ساڈا ملک پاکستان ہے تے قدرتی دولت نال مالا مال ہے، تے جے ایہو جیہی ہر شے وکدی رہی دو نمبر یا ترے نمبر، تے خدارا ساڈے حال تے رحم کرو، اس پٹرول the quality نوں چیک کرو، جرمانے کرو، پرچے دیو، سیل کرو۔ جے میریاں گلاں چنگیاں لگیاں نیں تے اتنیاں ہی میریاں گلاں نیں۔ جے زندگی دتی مہلت، جے زندگی دتی اجازت، مڑ کسے نویں موضوع تے، مڑ کسے نویں ٹاپک تے تہاڈی خدمت وچ میں حاضر ہوساں۔ اپنے میزبان اختر اسماعیل رجوکا نوں دیو اجازت۔ اللہ حافظ۔